الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير ذلك من آيات الله لعلهم يذكرون صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سب پڑھیں گے الصلاة وعلى آلك وأصحابك يا حبيب اللہ پھر پڑھیں الصلاة وأصحابك يا خير خلق اللہ گرامی منزلت عوام اہل سنت حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ شہر لاہور نال تعلق رکھن والے ساڈے مستقل سامعین کرام وچوں ایک عقیدت مند بچے نے کچھ دن پہلے فرمائش کی سی اس بچے نے دوبارہ کنٹیکٹ نہیں کیتا فلہذا ادا اس میں گرامی بھی میرے ذہن تو محو ہو گیا اللہ انہوں جزاواں عطا فرمائے انہیں فرمائش کی سی کہ حالات حاضرہ دے مطابق جبکہ ویکھن نو ہر طرف اریانی فحاشی بدماشی مل دی ہے بے حیائی اور حیا دا کانسیپٹ واضح کرو کسی جمعۃ المبارک دے خطاب بے حیائی فحاشی دے تدارک واسطے ساڈا لائحہ عمل کی ہوئے اور قرآن و سنت وچوں حیا دیاں برکتاں اور صاحبان حیا دیاں عظمتاں سناؤ چنانچہ آج دی تقریر اسی سونے عنوان تے آپ احباب سماعت فرما کے اپنے دامنہ اچ معلومات دا خزانہ اکٹھا کر کے تشریف لے کے جاؤ گے سمپل ورڈز وچ ان سمجھو آج دی تقریر اچ میں توانوں یہ دس کے جانا ہے کہ بے حیائی کفر اور کافران دا نشان حیا ایمان اور ایمان والیاں دی علامت ہے سبحان اللہ فرما لو
گفتگو دی ابتدا اللہ دے بابرکت کلام دی اسی آیت پاک تو کرنے ہیں جڑی میں دوران خطبہ تلاوت کیتی ہے۔ اللہ دا پیارا کلام 8واں پارہ سورہ آراف دی آیت نمبر 26۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یا بنی آدم قد انزلنا علیکم لباسا یواری سوآتکم وریشا ولباس التقوی ذالک خیر ذالک من آیات اللہ لعلہم یذکرون۔ خانے وال دے علاقہ کبیر والا دے آباد رہی ہے۔ اللہ پاک بہت ساریاں عزتاں اور برکتاں نال نوازے۔ اڈا 12 میل سیکٹر تو ساڑھے چان آلے تقریباً 7-8 احباب تشریف لے آئے نے۔ انہوں نے 4-5 دفعہ جناب محمد شفیق کمبو سلامہ سانو تھے مدعو فرمائے اور بہت خدمت فرماندے نے۔ اگے اسی انہاں دے پراؤنے ہننے ہیں، اج اسی میزبان ہاں تے اے ساڈے پراؤنے نے۔ اسی انہاں کول جانے ہیں، اے سانو تحفے تحائف دے کے ٹور دے نے، پیسے دے کے ٹور دے نے، سونا کھانا بناؤں دے نے۔ تے اسی قبلہ توانوں سرکار کائنات دیاں حدیثاں بطور تحفہ پیش کرنیاں نے اور قرآن مجید دیاں آیتاں اور حقیقتاں بطور تحفہ پیش کرنیاں نے۔ اللہ ارشاد فرماندہ یا بنی آدم، یا حرف ندائے منادہ مرکب اضافی بنین اور آدم۔ بنین دا آخری نون بسبب اضافت گر گیا۔ بنین ابنون دی جمع یعنی بیٹے، ایتھے مراد ساری اولاد آدم۔ اللہ فرماندہ ہے اے آدم دیو تیو تے آدم دیو پترو قد تحقیق انزلنا اسی اتوں اتاریا تھلے۔ نزول دا معنی ہوندہ ہے اتوں تھلے اترنا اور فعل متعدی والا باب نزلہ انزلہ ینزلو انزالا۔ نزول دا معنی اترنا اور انزال دا معنی کسے دا اتوں نیچے کسے چیز نو اتارنا۔ اللہ فرماندہ ہے انزلنا جمع متکلم دا سیگا اسی اتاریا علیکم آدم دی اولاد تواڈے اتے لباسن لباس نو یواری سوآتکم او لباس جڑا تواڈیاں شرم گاواں نو ٹک سکے۔ وریشا ریش کہندے نے عربی زبان وچ پرندے دے پر نو، اور پرندے دا پر بھی تسی غور کرو اصل وچ اونوں اللہ تعالی نے لباس دے طور تے عطا کیتا ہوندا ہے، لہذا ریش نو بھی لباس نال ہی تعبیر کیتا جاندا ہے۔ لیکن حسن و زیبائش اور خوبصورتی زیبائی دے سبب اور باعث دے معنی اچ استعمال ہوتا ہے۔ یعنی اللہ فرماندا ہے اسی تواڈے واسطے اے آدم دیو تیو تے آدم دیو پترو لباس اتاریا ہے جڑا تواڈیاں شرم گاواں نو تواڈے جسماں نو ٹکے اور تواڈی خوبصورتی وچ اضافے دا سبب بنے۔ صدقے جاواں 2-3 گلاں اے قابل غور نے۔ نمبر ایک اللہ فرماندا ہے اسی اتوں اتاریا لباس۔ لباس تے لوما تے بندا ہے، کھڈیاں تے بندا ہے، اسی دکاناں تو خریدنے ہیں، درزیاں نو دینے ہیں، مہنگیاں فیساں بھرنے ہیں، درزی پھر سی کے سانو دیندا ہے پھر اسی پہن دیاں، مگر اللہ فرماندا ہے اسی اتوں اتاریا ہے۔ اتوں یعنی آسماناں والوں اتاریا ہے۔ ایدا ایک مطلب تے اہل علم نے اے بیان کیتا ہے کہ لباس بندا ہے دھاگے نال، دھاگا بندا ہے کپاس دا۔ زمیندار بندے بیٹھے ہو، کپاس دے پھول لگدے نے بوٹیاں تے، بوٹے اگدے نے زمین وچ تے زمین نو لگدا ہے پانی تے پانی اللہ آسماناں والوں زمین دے اتاردا ہے نا۔ دوسرا مطلب ایدا یہ ہو سکتا ہے کہ
اللہ پاک نے حکم لباس اتوں اتاریا، یعنی اتوں آرڈر بھیجیا کہ بھئی لباس نو اپنے جسماں اتے سجا لو۔ صدقے جاواں دوسرا نقطہ جڑا سمجھن والا ہے وہ یہ کہ لباس کی ہوندا ہے۔ لباس اصل وچ ثلاثی مجرد دے باب سامی یسمع وچوں لابسا یلبسو لبسن ایدے وچوں مشتق ہے۔ لبس دا معنی ہوندا ہے کسی چیز نو چھپا دینا۔ ہن سر اٹھائیو جڑے بندے ہر دفعہ نویں گل سنن دا چاہ لے کے آندے ہو، تسی اج نویں گل نال لے کے جانی ہے۔ اللہ قرآن وچ ارشاد فرماندا ہے سورہ بقرہ دے اندر ایمان والے مرداں نو مخاطب کر کے، جڑے بندے شادی شدہ ہو تسی بھی سر اٹھاؤ، تے جڑے جلدی جلدی شادی دے بندھن وچ بندھن جا رہے ہو تسی بھی سر اٹھاؤ۔ اللہ تانوں نیک بیبییاں دے رشتے عطا فرمائے۔ اللہ فرماندا ہے ہن لباس لکم وانتم لباس لہن، ایمان والے مردو تہاڈیاں بیویاں تہاڈا لباس نے، تسی اپنیاں بیویاں دے لباس ہو۔ لباس کہندے نے او چیز جڑی کسے چیز نو چھپا لوے۔ اہل علم کہندے نے بیوی نو مرد دا لباس، مرد نو اپنی بیوی دا لباس اس واسطے فرمایا گیا کیونکہ بیوی دیاں خلاف عفت چیزاں اتے پردہ خامند پا دیندا ہے، تے خامند دیاں خلاف عفت چیزاں اتے پردہ بیوی پا دیندی۔ کدی کدی ایہو جی تقریر تے بھی سبحان اللہ فرما دئیدا ہے۔ منیا تانوں ذائقہ لگا ہے حلیمہ سعدیہ پاک دی ڈاچی دا، لیکن اللہ دا واسطہ جے وہ ڈاچی دی ٹور چو تھوڑا جہا باہر آؤ، ربیع الاول چڑھن دیو، پھر ڈاچی بھی سنایا کریں گے۔ اے اللہ دا قرآن پڑھ رہے ہیں مسکرا کے بول دیو سبحان اللہ۔ اللہ پاک ارشاد فرماندا ہے وَلِبَاسُ التَّقْوَىٰ ذَلِكَ خَيْرٌ، لوگو لباس تے ایوی چنگا، لیکن بہتر لباس، خیراں والا لباس، تقوی والا لباس، لباس تقوی کی چیز ہے۔ what is the لباس تقوی؟ اللہ اللہ امام ابن جریر الطبری علیہ الرحمہ دی جامع البیان ان تأویل آیِ القرآن 15 جلدہ دی چھپی ہوئی ہے کتاب دار ابن حزم بیروت تو میری ذاتی لائبریری وچ موجود ہے۔ جلد نمبر 5 آباد رہی ہے، 5 تن پاک دے غلام سر اٹھاؤ نا، صفحہ نمبر 190 لکھ دینے وَلِبَاسُ التَّقْوَى الَّذِي ذَكَرَ اللَّهُ فِي الْقُرْآنِ وَهُوَ الْحَيَاءُ، اللہ نے قرآن پاک وچ جنہوں تقوی والا لباس آکھیا ہے نا، در اصل حیاء ہے۔ حیاء کی ہندی ہے قبلہ، حیاء کسے جاندار دے اندر کسے چیز دے اندر اللہ دا رکھیا ہویا او وصف او صفت ہے جیدے سبب نال بندہ اللہ تے اللہ دی مخلوق دیاں ناپسندیدہ گلاں تو منہ موڑ لیندہ ہے، جھجک دے غیرت کھاندہ ہے، اس جذبے نو، اس پیشن نو، اس وصف نو، صفت نو حیاء کیا جاندہ ہے۔ سر اٹھاؤ، نویں تقریر نویں جملے اللہ اکبر حیاء کی ہندی یہ ہونے تسی سماعت کرو گے۔ اللہ فرماندہ ہے لباس تقوی یعنی حیاء بہتر لباس ہے، ذالک من آیات اللہ، او لوگو اے اللہ دیاں نشانیاں وچوں نشانی جے۔ اللہ نے بیان تھا فرما دیتیاں اے چیزاں لعلہم یذکرون تاکہ آدم دی اولاد دے لوگ انہا چیزاں تو نصیحت حاصل کر سکن، عبرت پکڑ سکن۔ اللہ اکبر کی ہندی یہ حیاء میں دسن لگا قرآن و حدیث وچوں۔ اللہ اکبر اللہ نے آسمانہ تو حکم حیاء دیتا، جنہ دا سینہ ایس جملے تے ٹھر جاوے بس چہرے تے مسکراہٹ سجائیو، اچھی پا میں نام بولیو، حالی ساری تقریری وچ تسی تے میں رل کے بول دے رہنے، ایس گل تے میں نے تہاڈی مسکراہٹ ویکھن نو ضرور نصیب ہونی چاہی دیئے۔ صدقے جاواں اللہ نے حیاء دا حکم اتاریا آسمانہ واللہ، پھر 1,24,000 نبی بھیجے، نبیاں نے پریکٹیکلی امتانو دسیا حیاء ہندی کی ہے۔ سبحان اللہ۔ ترمذی شریف دی حدیث مبارکہ نمبر 1080 سماعتاں وچ محفوظ کر کے لے جانا۔ ان ابی ایوب الانصاری رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم اربع من سنن المرسلین الحیاء والتعطر والسواک والنکاح او کما قال علیہ السلام
والسلام مصطفیٰ پاک علیہ السلام آمنہ دے در یتیم میرے تے تواڈے غمخار رسول کریم نے ارشاد فرمایا چار چیزاں اللہ دے نبیاں تے رسولاں تے مرسلاں دیاں سنتاں نے آقا جی کیڑیاں کیڑیاں فرمایا حیا نبیاں دی سنت ہے عطر لگانا نبیاں دی سنت ہے اور قبلہ سرکار فرماتے نے مسواک کرنا سارے نبیاں دی سنت ہے نکاح کرنا سارے نبیاں تے رسولاں دی سنت ہے بلند آواز سے فرمائیے سبحان اللہ قبلہ حیا سارے نبیاں دی بھی سنت کل انبیاء دی بھی سنت سید الانبیاء دی بھی سنت مسند زید چ لکھیاں ہوئی ہے میرے تے تواڈے کریم نبی جدوں باہر نکل کے چل دے سن ایک ساڈا چلنا قبلہ ہاتھ چ چھلی پکڑی ہوندی ہے نالے کھا رہے ہوندے نالے انج نو ویکھ رہے ہوندے نالے انج نو ویکھ رہے ہوندے نالے ادھر نو ویکھ رہے ہوندے نالے اودر نو ویکھ رہے ہوندے ہر گڈی تے نظر ہر موٹر سائیکل تے نظر او فلانیاں تو میرے کولوں دی لنگیا مینوں سلام نہیں کیتا فلانیاں تو میرے کولوں دی میں موٹر سائیکل نو کٹ بھی ماری پر حضور تسی ویکھیا نہیں میں صدقے جاواں پر میرے نبی کنج ٹردے سن صحابہ کہندے نے سرکار جدوں ٹردے سن انج لگدا سی جویں ٹھلوان سطح زمین تے میرے نبی چلدے پے نے جویں پہاڑ تو کوئی بندہ تھلے اتر دے سرکار دیاں نظران نیویاں ہوندیاں زر اتنیاں نیویاں نگاواں دے زاویے مصطفیٰ پاک دے پاک پیران دیاں تلیاں تے اوپرلیاں تلیاں اوپرلے حصیاں تے ہوندیاں زر میں قربان جاواں میرے نبی نے ساری عمر صحابہ کہندے نے عورتاں کولوں بیت لئی کسے عورت دے ہاتھ نو ہاتھ نال ٹچ نہیں کیتا اور میرے نبی نے کدی کسے دی اکھ اکھ پا کے تکیا بھی نہیں سرکار دیاں نگاواں ہمیشہ چکیاں ہویاں ہوندیاں اعلیٰ حضرت فاضل بریلوی علیہ الرحمہ نے قلم اٹھایا تے قلم توڑ دیتی کہندے نے یہ گزگی نگاہ کی حیا پھرتی ہے میری آنکھ میں کہنا سی قلم اٹھایا تے قلم توڑ دیتے تے میں کہہ دیتا قلم توڑ دیتی اے جڑیاں میریاں غلطیاں ہوندیاں نے تواڈی آکڑ خانی دی وجہ تو ہوندیاں نے تھوڑی جی چہرے تے مسکراہٹ سجایا کرو انشاءاللہ پنجویں گیئر چ گڈی اسی مدینے پانی ہے جڑا بہ گیا جڑا رہ گیا کس کی نگاہ کی حیا پھرتی ہے میری آنکھ میں یہ کس کی نگاہ کی حیا پھرتی ہے میری آنکھ میں نرگس مست ناز نے مجھ سے نظر چرائی کیوں جی نرگس مست ناز نے مجھ سے نظر چرائی کیوں دل میں تو چوٹ تھی دبی ہائے غضب اپھر گئی پوچھو تو آہ سرد سے ٹھنڈی ہوا چلائی کیوں نرگس مست ناز نے مجھ سے نظر چرائی کیوں شیر نو سمجھن دی کوشش کریو نام مدینہ لے دیا چلنے لگی
نسیم جڑے بندے ساڑی تقریر سن لی دکانہ نو تالے لا کے ہوندے ہو سار تے اٹھاؤ کچھ لے کے جاؤ آلہ حضرت کہندے نے جدوں میں مدینہ شریف دا نام لیا بس میرے ہونٹاں تے مدینہ شریف دا نام آن دی دیر سے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں جنت چوں آ گئیاں ہائے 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 نام مدینہ لے دیا چلنے لگے نسیم خلد نام مدینہ لے دیا چلنے لگے نسیم خلد سوزش غم کو ہم نے بھی کیسی ہوا بتائی کیوں نرگس مست ناز نے مجھ سے نظر چرائی کیوں اے میں نو پتہ ہے تو آٹے ایتھوں دی گزر گئیاں نے ساریاں گلائیں انہاں شیراں دیاں لیکن کوئی گل نہیں بہاراں پھر بھی آن گئیاں 2 منٹ انتظار کرو جدو میں اپنا لکھے اب پنجابی کلام سنانا ہے تو انہوں ساریاں نو سمجھ لگ جانی ہے قبلہ توجہ تے انہیں ماک نل سماعت کرنا کی ہندی یہ حجا صحیح البخاری اٹھاؤ کتاب الایمان حدیث مبارکہ نمبر 9 ان ابی حریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الایمان بدء وستون شعبہ والحیاء شعبۃ من الایمان او کما قال آمین دلال نبی با کمال رسول بے مثال معشوق اویس دلبر و محبوب بلال فرمان دینے لوگ ایمان دے ایمان دے ایمان دے 60 تو اتے شعبے نے شعبۃ بمانا شاخ سرکار فرما دینے 60 تو اتے ایمان دیاں شاخاں نے الحیاء شعبۃ من الایمان سرکار فرما دینے حیاء بھی ایمان دی شاخ جے بلکہ صحیح مسلم شریف کتاب الایمان بک وائز نمبرنگ دے مطابق حدیث مبارکہ نمبر 35 ان ابی حریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم الایمان بدء وسبعون شعبہ والحیاء شعبۃ من الایمان او کما قال آمینہ دے چاند ارشاد فرماندے نے ایمان دیاں 17 تو زیادہ برانچز نے شاخاں نے حیاء بھی ایمان دی شاخ ہے امام کائنات نے ایک جگہ تے 60 فرمایا ایک جگہ تے 70 فرمایا یعنی 60 تو بھی زیادہ نے تے 17 تو بھی زیادہ نے امام احمد بن حسین البیہقی علیہ الرحمہ سرکار دیاں زلفان دا قیدی اس جنے نے 9 جلدان دی کتاب لکھی ہے تقریباً 4800 صفحات تے مبنی کتاب دا نام رکھیا شعب الایمان شعبۃ بمانا برانچ شاخ ایدی جمع شعب الایمان مطلب کہ یہ ایمان دیاں شاخاں ایدے چھ 77 شاخاں دا ذکر کیتا ایمان دیاں شاخاں اینا 77 ویچ ایک شاخ حیاء بھی ہے میں قربان تی نثار جامع پچھو سروران دے کولوں کی ہندی یہ حیاء جامع و ترمیزی ابواب البری وسیلہ بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 2009 پڑھن لگا ان ابی حریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الحجاء من الایمان والایمان فی الجنت والبذاء من الجفاء والجفاء فی النار او کما قال علیہ سربراں فرمان دینے لوگو حیاء ایمان وچویں ایمان جنت وچے مطلب کی حیاء ایمان والیاں دی صفت ایمان والے جنت چ جان گئے حضور فرمان دینے والبذاء من الجفاء تے اے جڑی بے حیائی تے فحاشی ہے
اللہ علیہ وآلہ وصحبہ وسلم قبلہ گل نو اگے ٹوریے وقت تھوڑا تے گلاں بہتیاں میں پڑھ اے رہاں جتھے حیا ہوندی ہے اوتھے حمایت خدا ہوندی میں کہہ رہا ساں سرکار کائنات ارشاد فرماندے نے کہ ایمان اور حیا دا تعلق کتنا گہرا ہے حضور فرماندے نے کہ حیا ایمان دا حصہ ہے تے ایمان والے جنت وچ ہون گے بے حیائی بزا یعنی بے حیائی جفا یعنی بے وفائی دا حصہ ہے بے وفائی شریعت مصطفیٰ نال تے سرکار فرماندے نے جڑا میری شریعت دا غدار تے بے وفا ہوئے گا فنار ہوئے گا جہنم دے گڑھیاں چ جائے گا قبلہ اے ایمان اور حیا دا تعلق ہے بلکہ امام طبرانی دی المعجم الصغیر دی حدیث نمبر 622 ان ابی موسیٰ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وآلہ وسلم الحیاء والایمان مقرونان لا یفترقان الا جمیعا او کما قال آمینہ دلال ارشاد فرماندے نے حیا اور ایمان دو میں اکٹھے رہن گے کدے جدا نہیں ہون گے جتھے حیا نہ ہووے اوتھے ایمان نہیں ہوندا جتھے ایمان نہ ہووے اوتھے حیا نہیں ہوندی اور جتھے ایمان ہوندا ہے اوتھے حیا ہوندی ہے جتھے حیا ہوندی ہے اوتھے ایمان ہوندا ہے آباد رہو قبلہ دا مطلب اے بھی ہو سکدے جدوں صاحب ایمان صاحب حیا بندے نو جدوں شیطان ورگلاندے او دا ایمان بچان واسطے او دی حیا او دا ہاتھ پکڑ کے رہنمائیاں کر دیئے گل کولو نہیں کر کے جاواں گا اسی سال میری نویں پبلش ہو کے مارکیٹ وچ منظر عام تے آن والی کتاب عشق ندامت الفرقان کمپنی لاہور دا چھاپا صفحہ نمبر 172 تے میں ایک روایت کی حکایت لکھی ہے محدث ابن جوزی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب عیون الحکایات چھاپا دار الکتب العلمیہ بیروت دا صفحہ نمبر 122 تے لکھیا ہویا ہے ایک بندہ قصاب سی گوشت کر کے بیچن والا او دے ہمسائے دی ایک کنیز سی تے کنیز ڈاڈی سونی سی انہوں ویخ دے انہوں ویخ ویخ کے سوچ دے کدی تے میں دیاں زلفان دی خشبو سنگاں گا کدی تے دے حسن و جمال تو مستفید ہوماں گا انہوں ورغلا کے بہلا پھسلا کے حاصل کرن دے چکران جرین دے حضرات گرامی مسند بازار وچ لکھی ہوئے میرے آقا فرماندے نے کسے بندے دا اپنی بیوی اپنی پڑوسی دی بیوی نال منہ کالا کرنا 10 عورتوں دے نال منہ کالا کرن تو میں بڑا گندا عمل ہے اللہ سانو انہاں برائیاں تو محفوظ رکھے اپنے پڑوسیاں دی عزت نو عزت سمجھن دی توفیق عطا فرمائے حضرات گرامی ایک دہاڑے ادا دا لگ گیا مالک نے اپنی خوبصورت حسین و جمیل اپنی کنیز نو بابیو آباد ربو اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے انہیں بھیجیا کچھ بستیاں چھوڑ کے جنگلی ویران علاقے وچوں گزر کے کنیز نے دور جانا سی کم دی غرض نال ایک قصاب مگر ٹور پہ تے دوروں دوروں کڑی نو ویخ دے تے کہندے اگے جا کے میں انہوں پکڑتے لین آئیے حضرات گرامی ہن دا وچ میرے آقا دی حدیث حکیم ترمذی نے نوادر الاصول وچ نقل کی تھی آقا کریم فرماندے نے النظر الى محاسن المرأتی سہم من سہام ابلیس مسموم حضور فرماندے نے کسی غیر محرم عورت دے خد و خال وال قد کاٹ والو دے رخ و رخسار تے زلفاں وال ویکھنا ایک ماڑا موٹا عمل نہیں بندے کہنے فوٹو ہی دیکھی ہے کڑی دی اسی کڑا کوئی قیامت ٹا دیتی ہے سنا مصطفیٰ پاک فرماندے نے ایک گندا عمل شیطان دے تیراں وچوں زہر وچ بجھیا ہویا ایک زہریلا تیر ہے شیطان اکھاں اتوں ہی تے آغاز کردہ ہے اپنی کاروائی دا صدقے جاواں رستے وچ انہیں جدہ موقع پا لیا کڑی نو اکیلی ویکھ کے دم کر کے اگے آ ڈگا کہن لگا بس بھئی آج تو قابو آ گئی ہیں اپنیاں زلفاں میرے حوالے کر دے پاواں دے ہار میرے گلے چ پا دے آج میرے نال آ چلیے گناہاں دیاں وادیاں دی سیر کرن واسطے کڑی بڑی سیانی سی انہیں
دو ٹوک دو قدم پیچھے ہو کے گل کی تھی کہنے لگے اشد حبا لک منی جے تو انسان تے میں بھی انسان جے تیرے تے شیطان غلبہ پا سکتا ہے میرے تے بھی غالب آ سکتا ہے تو میرے دل محبت کرنا میں تیرے نالو ڈاڈی تیرے نال محبت کرنی میں بھی چاہنی تیریاں باواں چ باواں پا کے میں گلستان گناہ دی سیر واسطے نکلا وادی لذت وچ اترا آباد رہو میرے پترو لیکن اخاف اللہ میں اللہ کو بڑا ڈرنی دنیا وچوں کوئی نہیں او خود رائی کوئی نہیں جتھے اللہ دی نگاہ کہر تو کوئی بندہ بچ کے گناہ کرنے چ کامیاب ہو جائے جدوں لڑکی دی زبان تے اللہ دا نام آیا خوف خدا دی گل سنی انج لگدا سی جویں اس منڈے دیاں سماعتاں وچ کسے نے پگھلیا ہویا سیسا پا دتا ہے تڑپ گیا روم روم کپ کپا اٹھیا نعرہ مار کے گل دے نی کڑیے تیری مہربانی میریاں اکھاں کھول دتیاں نے تم عورت ذات ہو کے کمزور مخلوق ہو کے اللہ کو ڈرنی ہے جن نے میریاں باواں چ مچھلیاں رکھیاں جن نے مینوں قوت دیتی جن نے مینوں پاور دیتی میں ایڈا وڈا پکرا تے چھترا تے میں سنڈا میں ایک باری لات چ لات پانا تے ٹھا کے رکھ دینا جن نے مینوں طاقتاں دتیاں میں او دے کولوں ڈردا ہی نہیں سر دیاں زلفاں تو لگ کے پیراں دے ناخناں تک کپ کپان لگ پیا کہندے تمیں مینوں معاف کر دیویں میں اپنے رب کولوں وی معافی دا طلبگار دل دی دنیا بدل گئی قبلہ بے حیائی دے صحرا وچ ننا جیا حیا دا دیپ ٹم ٹما اٹھیا بس تقدیراں بدل گئیاں آباد رہو میرے ویرو میں قربان جاواں جتھے حیا ہوندی ہے اوتھے حمایت خدا ہوندی ہے بیٹے میں تواڈیاں اکھاں وچ جھل ملان والے اتھرواں دے ستاریاں نو سلیوٹ مار کے اگلی حقیقت پیش کرن لگا منڈا توبہ کر کے اللہ کولوں بیٹے آباد رہو جدوں ٹر پیا واپس کچھ پانی اکھاں وچوں اتھرواں دی صورت نکل چکے سی پروفیسر صاحب میرے ول ویکھیو تے کچھ پانی پسینے دی صورت وچوں جسم دے مساماں وچوں اللہ دی خشیت خوف دی بنیاد تے نکل گیا سی تے ترے لگ گئی منڈے نو کافی ساری ڈانج لگ گئی ویکھدا نہ کوئی کھوہ ہے نہ کوئی کھالا ہے نہ کوئی نہر ہے نہ کوئی چشمہ ہے پانی کتھوں پیواں انہیں ویکھیا ایک بابا جی ٹرے آندے نے بابا جی کول آئے انہوں نے آکھیا السلام علیکم وعلیکم السلام پترا خیر ہے میں اللہ دے فلانے نبی دا قاصد ہاں میں تینوں ویکھ کے پریشان حال تک کہ تیرے کول آ گیا کوئی ٹینشن ہے پریشانی ہے انہیں آکھیا بابا جی پانی پینا ہے حلق چ کنڈے پہ چپ دینے بڑی دوروں آیا وا پانی دا کوئی بندوبست نہیں وہ بزرگ بابا جی کہن لگے پترا ادھروں تو چولی اڈ ادھروں میں چولی اڈنا رب کولوں دوویں پانی منگ لینے جڑا حضرت اسماعیل علیہ السلام نو پانی پلا سکدا ہے صحرائے لکو دک وچ انہاں دے غلاماں تے نوکراں واسطے بھی پیدا کر سکدا ہے انہیں آکھیا بابا جی تسی منگو رب کولوں میرے جے منہ کالے تے روسیا اس قابل نہیں ہوندے کہ میرے ورگے لوگ اللہ کولوں منگن منہ پھر گئے تسی بگو انہیں آکھیا اچھا پتر انج کرنے فانا ادعو وامین انتا میں دعا منگنا وا تو آمین آکھی جاؤ نے آکھیا ٹھیک ہے بابا جی نے ہاتھ اٹھا لے عرض کیتا مولا سن بچے نو پانی عطا فرما تینو کربلا والیاں دا واسطہ یہ میں اپنے لفظاں چ کہہ رہی ہوں او تے اجے کربلا دا میدان سرکار کائنات دے نواسے واسطے سجایا گیا نا قبلہ او تے سرکار کائنات تو پہلے دے واقعات نے لیکن اسی تے انجی منگدے ہیں نا مولا تینو کربلا دے مظلوماں دا واسطہ سانو پانی عطا فرما میں قربان تے نثار جاواں بزرگ بابے نے دعا منگی منڈے نے آمین آکھی اجے دوواں بندیاں نے چہرے تے ہاتھ نہیں سن پھیرے بدل دا ٹکڑا ایک نشدہ ہویا آیا سر تے کھلو کے چھم چھما چھم
छम छमा छम छम छमा छम ना बोलो अल्लाह ते वेखदा ही है बह जाओ नंबरदार बन के कोई गल नहीं छम छमा छम बरसात शुरू हो गई उस कसाब मुंडे ने दोवें हाथ जोड़े इंज करके किबला हत्थां दा कशकोल बनाया और रब कोलों मंगण दा भी तरीका हुंदा है चौधरी नूं जाके इत्थे पिस्तौल रख के कहे मैं 100 दा नोट लेना है तेनू 100 दा नोट भी नहीं मिलना दोवें लत्तां भी तेरियां चौधरी ने भंन देणियां ने अल्लाह कोलों भी आकड़ नाल ना मंगिया कर झुक के मंगिया कर बैठे आबाद रहो क्या बात है जी साडे मुरीद आ गए वेख लो शाहकोट तो ही साडे पुत्तर आ जांदे ने जुमा पढ़न वास्ते साडे मुहम्मदपुरा दे शेरां नूं भी सलामे मुहब्बत क्या बात है उधरों मैं तकरीर दे आखिरी 5 मिनट आखिरी 5 मिनटां नूं मैं खत्म करन दे चक्करां च हुन्ना उधरों साडे बंदे कोई वज़ू दी टूटी ते खलोता हुंदा कोई उत्थे खलो के वेखदा हुंदा घड़ी वल ते इशारे कर रहा हुंदा शाह जी टाइम हो गया है मैं सदके जावां तुहाडे तो भी सदके ते कुर्बो जवार तो आने वाले अपने इन अहले अकीदत तो भी सदके सारे सलामत रहो बाबे ने हाथ चुके किबला बारिश पैन लग पई बच्चे ने हत्थां दा प्याला बनाया ते अल्लाह दी रहमत बसूरत पानी इन्हें पीनी शुरू कर दी मैं कुर्बान ते निसार जावां जदों पानी पी लिया हुण रिजल्ट आउट करन लगा चेहरे दी मुस्कुराहट दोबाला करन लगा दोवां ने अल्लाह दा शुक्र अदा कीता ते एक पासे नूं टुर पए इंज करके जदों तां नूं वेखिया ना ते बदल भी अपने रस्ते नहीं गया छतरी बन के साया करके इन्हां दे उत्ते उत्ते पिया टुरदा है थोड़ा जिहा अगे गए रस्ते जुदा हो गए बाबे ने इंज नूं जाना है नौजवान ने इंज नूं जाना है बाबा सलाम करके इंज टुर पिया नौजवान कसाई इंज टुर पिया बाबे ने आखिया वेखो ते सही बदल उधर जांदा है कि मेरे वाल जांदा है जदों बाबे ने वेखिया ते कलेजा धक धक करन लग पिया ओ बदल उधर नूं जा रहा है जिधर नूं ओ नौजवान कसाब जा रहा है अच्छा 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 आबाद रहो अली हसन बेटे तुहाडा नाम है ना अच्छा बच्चे ने कुरैक्शन भी की है ये साडा मुरीद है राजा पार्क तो भुलेर तो वो कहता मेरा नाम हसन अली ना लिया करो अली हसन लिया करो गल उहो ही है बाप पहले होवे या बेटा पहले होवे गल इको ही है अली हसन कहिए तो गल फिर भी उहो ही है हसन अली कहिए तो गल फिर भी उहो ही है इन्होंने साड़ी भी खिदमत फरमाई है साढ़े बच्चे ने 500 रुपये मस्जिद नूं पेश किए ने 500 रुपये कारी उमर दराज गोल्डवी साहब नूं पेश किए ने किबला पकड़ा दियो जरा अल्लाह पाक जल्ला शानुहू नुज़ूल बरकत फरमाए सारे बंदे कह दिया करो आमीन बदल दा टुकड़ा किबला कसाब नौजवान दे उत्ते छतरी बन के जा रहा है पुत्र ए जुमले मैं तेरे नाम करन लगा जदों दी तू मेरी तकरीर सुननी शुरू की है ना मैं जदों वेखदा तू मुस्कुरा रहा हुन्ना तेरे वर्गे बच्चे साडी सफ च आके 5-7 बह जाया करन ते तकरीर अल्लाह दी कसम फलाप हो गई ना लै तेरी मुस्कुराहट नूं सलाम करके आखिरी जुमले तेरे नाम करन लगा उन्हें आख्या सच सच दस तू कोई पहुंची हुई हस्ती है तेरी उम्र थोड़ी है पर तू कोई गुणी बंदा है एवें नहीं बदल तेरे पिछे पिछे टुर रहा दस तू तो कहंदा से मैं बड़ा गुनाहगार ते काले मुंह वाला वां ते रूसिया वां ते बद अमाल हां ये ते तेरे पिछे पिछे बदल दा टुकड़ा जा रहा सच दस मानता हूँ आर यू कौन है अपनी हकीकत खोल उन्हें रो के जदों अपनी गल दसी ना कि मैं ज़िना तो तौबा करके आया मैं बेहयाई ते फहाशी तो तौबा करके आया वां बाबा नारा मार के कहंदा अच्छा ते अज साबित हो गया जिथे हया हुंदी है उथे हिमायत मदद खुदा हुंदी है अल्लाह सानू भी बेहयाइयां तो तौबा ताइब होण दी तौफीक अता फरमाए हया दे ज़ेवर नूं अपने जिस्म ते अपनी रूह नूं आरास्ता पैरास्ता करन दी तौफीक अता फरमाए ते मैं अपनी किताब पहली किताब मदनी दिलबर जिसी वास्ते लिखिया सी ये दिल इस शहर इसियां से बड़ा बेजार है मौला बड़ा बेजार है मौला ये दिल इस शहर इसियां से है मौला बड़ा बेजार
ہے مولا. آباد رہیے. یہ دل اس شہر عیسیاں سے بڑا بیزار ہے مولا, بڑا بیزار. دل اس شہر عیسیاں سے بڑا بیزار ہے مولا. یہاں ہے گناہوں کا گرم بازار ہے مولا, گرم بازار. یہ دل اس شہر عیسیاں سے بڑا بڑا بیزار. تیرے دربار سے ہم کو ملے خیرات بخشش کی, کہ ہر دربار سے آلہ تیرا در. جڑے نہیں بول رہے تھوڑی کیا بات ہے, دل کردہ ہے مائک چھڑ کے اتنا تھوڑا منہ چمہ تے پھر آکے آکھا کہ ہر دربار سے آلہ تیرا. اور چلو خدا دا واسطہ یار, خدا دی شان بیان کر دیو. وہ نمانیاں دی تقریر پورا کامیاب ہو جائے گی. تو اڈا کی جانا ہے کہ ہر دربار سے آلہ تیرا. آباد رہیے تیرا دربار. تو اپنے ضعف کا اظہار کر, میں اپنی فطرت کا. تو اپنے ضعف کا اظہار کر, میں اپنی فطرت کا. کہ میں پاپی ہوں لیکن تو بڑا غفار ہے مولا, بڑا غفار. اللہ اللہ جیدہ ذکر کر رہے ہو ویکھ رہے آئے ہو, ویکھ رہے آئے. اللہ کہ میں پاپی ہوں لیکن تو بڑا غفار ہے مولا, بڑا غفار. اور برائی سے صحیح رحمت کو دے توفیق توبہ کی. تیرے بندوں میں یہ بندہ بڑا بدکار ہے مولا, بڑا بدکار. یہاں ہے گناہوں کا گرم لا بڑا غفار. میں قربان تے نثار جاواں حیات ایمان دا کی تعلق تے کی رشتہ. آؤ میرے آقا کریم علیہ السلام دیاں حدیثاں سماعت کرے ہو ذرا. میں قربان تے نثار جاواں اے جڑی روایت پڑھ کے سناون لگا مشکات المصابیح دی حدیث مبارکہ نمبر 3655 جے. آقا پاک فرماندے نے لوگو ثلاثت حرم اللہ علیہم الجنہ. 3 بندے ایسے نے جنہوں تے اللہ نے جنت نو حرام قرار دے دیتے. استغفر اللہ. آقا جی کون کون نے او 3 بدبخت او تیرا نصیب سیاہ قسمت جنہ دے نصیب سڑ گئے. میرے آقا کریم جلال وچ آ گئے اتھرو صاف کیتے فرمایا مدمن
الخمر ایک او بدبخت جیڑا ہر ویلے شراب دے نشے وچ مست رہندا ہے آقا جی دوجا کون فرمایا والآق دوسرا ماپیاں دیاں نافرمانیاں کرن والا آقا جی تیجا کون فرمایا والدیوس دیوس آدمی جنت دے تے اللہ نے حرام کر دیتی آقا جی دیوس کون ہوندہ ہے میرے آقا نے ایکسپلین کیتا فرمایا الذی یکلو علی اہلہ الخبث دیوس او کمینہ انسان ہوندہ ہے جڑا اپنیاں تیاں چ بے حیائی ویکھے جڑا اپنیاں بچیاں چ بے حیائی ویکھے جڑا اپنی بیوی نو ننگے منہ پھر دیاں ویکھے جڑا اپنی بیوی وچ لچر پن ویکھے جڑا اپنی بیوی وچ کبھی کری حرکتاں ویکھے ڈکن دی پاور ہون دے باوجود اپنی طاقت استعمال نہ کرے اپنا اختیار استعمال نہ کرے اور میرا نبی فرماندہ جے شہباز شریف تے عمران خان دی گل نہیں کر رہا نبیاں دے سلطان دی گل کر رہا سار اٹھاؤ لوگو مصطفیٰ پاک فرماندے نے اس بے حیا بندے تے اس فاحش بندے تے اس کمینے بے غیرت تے جنت اللہ نے حرام کر دیتی جڑا اپنی بیوی نو برائی تو روک دانی باوجود ہے کہ روکن تے او قادر بھی ہے قدرت بھی رکھ دے میرے دوستو توجہ نل حدیث پاک سماعت کرنا میرے آقا کریم علیہ السلام نے کنج اپنی امت نو سمجھایا امام بخاری علیہ الرحمہ دی الادب المفرد قدیمی کتب خانہ کراچی تو ایک جلد وچ چھپی ہوئی اصل عربی چھاپا صفحہ نمبر 99 دیاں آخری لینا تو حدیث شروع ہوندی ہے صفحہ نمبر 100 دی پہلی سطر تے ختم ہوندی ہے حدیث دا نمبر 315 پڑھ کے سنا دے ماں سارا فرمان مصطفیٰ ایمان تازہ ہو جائے گا انشاءاللہ آج دی تقریر یادگار تقریر ثابت ہونے والی ہے مصطفیٰ پاک دی حدیث سنیو ان عبداللہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم لیس المؤمن بالتعانی وللعانی وللفاحش وللبذی او کما قال خلاصہ سنیو سرکار فرماندے نے دنیا ادھر دی ادھر ہو جاوے اور جڑا بندہ مؤمن ہندہ ہے نا او تانے دین والا نہیں ہندہ بلا عذر شرعی لانتا ملامتا کرن والا نہیں ہندہ اور دنیا ادھر دی ادھر ہو جائے بندہ مومن میرا سچا غلام ایمان والا اللہ دا کھرا بندہ بے حیا بھی نہیں ہندہ اللہ رسول دی شریعت نل غدار تے بے وفا بھی نہیں ہندہ ڈٹ کے یار زندہ باد زندہ باد مولا جڑے تیرے حبیب دی عزت واسطے دومیں ہاتھ کھڑے کر رہے نے انہاں دے ہتھاں وچوں مولا کدی لنگر میلاد مصطفیٰ لنگر پنجتن پاک تے لنگر چہار یاران مصطفیٰ ختم نہ ہون دے زندہ باد زندہ باد جنتی جنتی کیا کہنے یا علی میں قربان جاواں میرے نبی پاک نے کس طرح اپنی امت دی اصلاح فرمائی جملیاں تے غور کرنا مجمع الزوائد و منبع الفوائد کتاب العلم بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 345 پڑھن لگا صحابہ فرماندے نے ان فتم من قریش اتن نبی علیہ السلام سرکار کائنات دی کچہری لگی ہوئی ہے صحابہ دی جانج آمنہ دا لال لاڑ
جڑا بن کے بیٹھا ہویا ہے نہ بولو اللہ تے ویکھدا ہی ہے نا ایک قریشی نوجوان خاندان قریش دا ایک سرداراں دا پتر آیا میرے مصطفیٰ پاک دے قریب آ کے عجیب و غریب گل کر دیتی جیڑی انہیں گل کیتی بیٹے عجیب پر جڑا میرے نبی نے جواب دیتا اللہ دی قسم جنت دیاں حوراں بھی مسکرا اٹھیاں ہون گیاں جنت دے غلمان تے خدام نہیں کہندے ہون گے واہ واہ تقریراں تے سارے نبیاں دیاں کمال پر نبیاں دے سردار دا خطبہ کمال کر چھڑیا آقا کریم نو سوال کی کیتا ذرا دھیان نال سنیو اٹھ کے کہندے اذلی فی الزنا اے اللہ دے پیارے رسول مینوں زنا دی اجازت دے دیو کنوں پیا کہندے اللہ دے پیارے نبی نو نبیاں دے سردار تے سید نو پیا کہندے صحابہ کرام نے چھالاں مار دتیاں انہوں آکھیا خبردار زجروہ انہوں زجر کرن لگ پے توبیخ کرن لگ پے انہوں آکھیا ٹھہر جاؤ اوے سرکاراں دی بے ادبی اوے ہو دیاں گلاں سرکاراں نال نہ کرو میرے نبی پاک علیہ السلام دے صحابہ کہندے نے ماہ رک جا پر وہ سرکار دے قریب آ چکی ہے سرکار نے فرمایا تسی رک جاؤ اے دے سوال دا جواب میں دیواں گا انج دا دیواں گا قیامت تک دی میری امت یاد کر دی رہے گی میرے نبی نے قبلہ جلال وچ آ کے فوراً ڈانٹیا نہیں بلکہ اے نفسیاتی مرض ہے نا اتنی بڑی گل کوئی ایویں تو نہیں کر سکتا تے میرا نبی عالمین دا طبیب بن کے آیا ہے میرے نبی پاک علیہ السلام نے میرے کریم نبی نے اے دے نفسیاتی مرض دا کنج علاج کیتا اپنے شبدان دی دوائی دے نال اللہ اکبر میں قربان جاواں چشمہ علم و حکمت کھلیا اعلیٰ حضرت دی زبان چ ترجمانی تے عکاسی نہ کر لئیے آپ فرماندے نے وہ دہن جس کی ہے بات وہی خدا وہ دہن جس کی ہے وہ دہن جس کی ہے بات وہی یہ خدا وہ دہن جس کی ہے بات وہی یہ خدا چشمائے علم و حکمت پہ لاکھوں سلام بولو مصطفیٰ جا لام شمائے بز میں ہدا آباد رہیے بیٹے جیوں دے رب مصطفیٰ جانے عبید اللہ پتر جنہوں شیر پڑھنا تھوڑی جی کو دے دیا کر مصطفیٰ جانے راہ کیا بات ہے شمع بز میں ہے دا تے آج دا میرا عنوان کیے حیا اور ایمان جتھے حیا ہوندی ہے اوتھے حمایت خدا ہوندی ہے تے اے دے نال ریلیشن رکھن والا شعر آ رہا جے اعلیٰ حضرت نے کمال ترجمانی کی تھی نیچی نظروں کی شرم و حیا پر درود جی آواز سے سبحان اللہ عشق و محبت عشق و محبت عشق و محبت عشق و محبت نیچی نظروں کی شرم و حیا پر درود نیچی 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 نظروں کی شرم و حیا پر درود اونچی بینی کی رفعت پہ لاکھوں سلام بولو مصطفیٰ جانے راہ اللہ برکتاں عطا فرمائے شادو آباد رہو ملک نصیر صاحب کہہ رہے ہیں مزہ آ گیا ہے تو انہوں ہی آ گیا ہے ویسے میں اندازہ لایا ہے ممکن ہے کوئی ہور گل کہہ گئے ہون انہوں نے ویسے دب کے کیا ہے پر میں نے ساؤنڈ دی آواز سے سنیا نہیں میں نے یہ ہوئی سمجھ آئی ہے کہ مزہ آ گیا ہے انجی کیا جے وہ کہندے نے انجی کیا ہے تو انہوں ہی آیا ہے تو بولو نا مصطفیٰ جانے راہ ہاں جی شمع بز میں ہے نام شمع
بزم ہدا اللہ دی قسم فرقہ واریت نو سائیڈ تے رکھ کے گل کرنا ناراض نہ ہوئیو تسی سارے میرے واسطے عزت والے ہو قبلہ آباد رہیے لوکاں نے بڑی کوشش کی تھی اسی ایڈے ساں جدوں دے مولوی فتوے لاندے سن او جمعے تو بعد اسلام نہیں پڑھی دا اللہ پاک دی عزت دی قسم اٹھا کے کہنا او جمعیاں تے بند کر نہیں سکے میں تے ہون بیریاں لے تقریر کر کے آیا چالیے دا ختم سی انہوں نے اٹھے پڑھیا مصطفیٰ جانے کیا بات ہے بندے مسکرا پہ او جمعیاں تے بند نہیں ہویا کولخانیاں تے چھاتیاں جیل ماں تے بھی شروع ہو گیا مصطفیٰ جانے رہ نام شمع بزم ہدا واجبہ شمع میں قربان تے نثار جاواں نبیاں دے سردار نو کہندے سونیاں منو زنا دی اجازت دے دیو نعوذ باللہ میرے نبی نے فرمایا انو چھوڑ دیو میرے قریب کر دیو قریش خاندان دا نوجوان میرے آقا پاک دے سامنے آکے بیٹھ گیا مصطفیٰ پاک نے فرمایا سوچ کے دسی نفسیاتی علاج ہون لگا جے ہون اور سارے زمانے دے علم مصطفیٰ پاک دی پاک جتی دی پاک نوک تو صدقے ہوئے سروران نفسیاتی مرض دا نفسیاتی علاج کی کیتا فرمایا سوچ کے دس اتحب لی امکا کیا تو جانا ہے کہ تیری والدہ ماجدہ نل کوئی بندہ ایک گناہ والا کام کرے کیا تو جانا ہے کہ تیری والدہ ماجدہ نو میں اجازت دیتی جائے اگو تڑف گیا کہتے لا واللہ یا رسول اللہ جعلن اللہ فداکا اے اللہ دے پیارے رسول میں نو سر دیاں ظلفاں تو لگ کے پیران دے ناخنا تک اللہ تو آڑے تو صدقے کر دے وے نا میری ماں دے پیران چ میرے واسطے جنت میری ماں میرے واسطے قابل عزت سرکار کائنات نے ڈانٹ کے فرمایا وَلَنَّاسُ يُحِبُّونَهُمْ لِأُمَّهَاتِهِمْ اور پھر لوگ بھی نہیں ہو چاندے انہاں دیاں ماما دے متعلق کوئی گندی حرکت دا سوچے پھر میرے نبی نے انہوں دی بیٹی دے بارے جو سوال کیتا کہنے لگا سونیا میں سوچ بھی نہیں سکتا فرمایا لوکی بھی اپنیاں بیٹیاں دے متعلق کے گندے عمل دے بارے جو سوچ نہیں سکتے میرے نبی نے فرمایا آتا آفا تو ہی ان اختی کا کیا تم اپنی پہن دے متعلق کے سوچ سکنا ہے کہ کوئی ہو دے متعلق کے ایک پرمیشن منگے انہوں نے آکھیا نا سونیاں قیامت آ جائے میری پہن دیا عزت دا تو میں زد گئے فرمایا وَلَنَّاسُ يُحِبُّونَهُمْ لِيَخَوَاتِهِمْ پھر جگ دیا لوکانو اپنیاں پہنا دی عزت بڑی عزیزی کوئی بھی انج نہیں ہو چاندہ میرے آقا نے اسی طرح پھوپھی دے بارے سوال کیتا خالہ یعنی ماسی دے بارے سوال کیتا او نا کردہ رہا ان کی تو سینے تے ساٹھ لا دیتی نفسیاتی مرض دا علاج کر دیتا ان میرے نبی نے فرمایا اتنو منی تھوڑا جیا ہور قریب آ گولڑوی صاحب تاڑی مسکراہٹ تو صدقے جدو ہور تھوڑا قریب آیا فوادہ ایدہو علیہ نا بولو اللہ دے ویخ دائیے مصطفیٰ پاک نے دے وجود تے اپنا ہاتھ رکھیا اللہ دی بارگاہ چ دعا کی تھی اللہم اغفر ذنبہ اے اللہ میرے سمتی دا یہ گناہ معاف کر دے وطہر قلبہ یہ دا دل پاک کر دے عمر دین صاحب رب دی قسم اٹھا کے کہنا میرے اندر دا عقیدہ دے جدوں آمینہ دے لال نے پاکی یہ قلب دی دعا منگ دیتی ہوئے گی اور ساری کائنات دیاں پاکیاں کٹھیاں ہو کے یہ دے دل تو صدقے ہون لئی آ گئیاں میرے نبی نے دعا منگی اللہم حسن فرجہ اے اللہ یہ دے عصمت وجود دی حفاظت فرما یہ دی شرمگاہ دی حفاظت فرما صحابہ کہندے نے جدوں آقا کریم نے دعا منگی اس دعا دا اثر اے ہویا فلم یکم بعد ذالک الفتا یلتفت میں پیچھیاں اکھانو سلیوٹ مارن لگا کیا بات ہے پاویں اللہ دی قسم ہے ایس کریمہ ویچن والے بندے نے کونا بھر کے ویچن والے چھلیاں پون کے ویچن والے پر انہوں پتہ ہے کہ سرکار دی دعا
دعا جنوں مل جائے وہ بندے ردے نہیں جاندے حضور نبی پاک دی دعا اس طرح قبول ہوئی صحابی کہندے فلم یکم بعد ذالک الفتا یلتفت الی شیء بس او دن تے اج دا دل پھر کدی بھی اس نوجوان نو کسی گندی چیز وال التفات کر دیا نہیں ویکھیا او دے دل دی دنیا بدل گئی بس او دے واسطے آمنہ دے در یتیم نے دعاواں کر دیتیاں او بے حیائیاں نس گئیاں حیاواں دے ڈیرے ہو گئے غیرتاں دے بسیرے ہو گئے اسی واسطے دے پھر میں ترجمہ کیتا ہے حیف حیف عنایت دعا محمد دی ہے حیف حیف عنایت دعا ہے حرف حیف عنایت دعا محمد دی ہے لفظ لفظ محبت دعا محمد دی حق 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 تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہے لفظ لفظ محبت دعا قبولیت تے دعاوانو ناز ہوندے نے قبولیت قبولیت تے دعاوانو ناز ہوندے نے مگر ہے ناز اجابت دعا محمد دی تاجدار ختم نبوت آباد ربو ہے لفظ لفظ عنایت اور بچا لوے گی اساں پا پیانو دوزخ بچا لوے گی اساں پا پیانو دوزخ تو بچا لوے گی اساں پا پیانو دوزخ تو زہیر روز قیامت دعا صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم میرے دوستو کی ہندی حیا آمینہ دلال علیہ السلام ارشاد فرمان دینے لوگو آؤ سنو حیا کی چیز اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اے جڑی حدیث پڑھن لگا ترمذی شریف ابواب البر والصلہ حدیث نمبر 1974 پڑھن لگا ان انس بن مالک رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ما کان الفحش فی شیئن الا شانہ وما کان الحیاء فی شیئن الا زانہ او کما قال خلاصہ حدیث خلاصہ ترجمہ حدیث سواد کریو سرکار فرمان دینے جس کام دے اندر بے حیائی داخل تے شامل ہو جائے ترے ہوئے بیڑے بھی ڈوب دین دیجے تے جس کام میں حیا شامل تے داخل ہو جائے ڈوبے ہوئے بیڑے بھی تار دین دیجے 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 کے فرماؤ نا سبحان اللہ توجہ ایساریاں دی ایک کتاب ہے روض الریاحین امام عبداللہ بن اسعد یافعی علیہ الرحمہ دی پورا نام ہے اس کتاب دا روض الریاحین فی حکایات الصالحین عربی زبان دی کتاب ہے دارالکتب العلمیہ بیروت تو چھپی ہوئی ایک جلد وچ مکمل کتاب صفحہ نمبر 334 اتے ایک حکایت لکھی ہوئی ہے حکایت ہے بصرے چ ایک بزرگ رہندے سن
وہ بزرگ دے وجود چوں قدرتی طور تے خوشبو آندی سی انہوں نے مسجد چ جانا تے مسجد میں کٹھنی بازار چ نکلنا بازار میں کٹھنے حتیٰ کہ لوگاں نے نا ہی پا دیتا خوشبوواں والا بابا دو تین دعاواں کر لئیے ایک ساڈا بچہ عقیدت مند انہیں سلام محبت پیش کیتا وعلیکم السلام امتیاز انصاری ادھے پیر و مرشد پیر عابد فرید چشتی فریدی دامہ اقبالہ بیمار نے اللہ پاک جل شانہ شفاواں والے معاملات فرمائے محمد فیضان قادری بچہ ساڈا مرید ہے انہیں بھی دعا واسطے کیا ہے اللہ پاک جل شانہ تمام حاجتاں ضرورتاں جائز خواہشاں پوریاں فرمائے اور بھی بہت سارے احباب نے دعا واسطے کیا ہے لاہور تو ساڑی ایک بچی مریدنی ہے انہیں دعا واسطے کیا ہے او دے پرا دے اولاد نہیں ایک اور انہاں دی کوئی عزیز ہے انہاں دے اولاد نہیں سب سمیت اپنے واسطے بھی دعا کرنے ہیں اللہ پاک جل شانہ سب دیاں مشکل کشائیاں فرمائے جنہ جنہ لوگوں نے دعا واسطے کیا ہے وسیم القادری صاحب دے والد گرامی کافی بیمار نے اللہ پاک جلدی جلدی شفاء کاملہ عاجلہ عطا فرمائے شاہ کوٹ تو جڑا ساڈا بچہ مرید آیا ہے خانے وال تو آئے نے دیگر جتنے بھی لوگ قرب و جوار تو تشریف لے آئے ہو کہ عام پور والا منڈا عمران ہاتھ چوک کے کہندے ساڈا بھی نام لے دیا کرو اللہ تیرا بھی لے دیتا ہے ہن تے راضی ہے نا ہن بددعا نہ دئی سانو اللہ پاک تانوں سب نو خوشیاں عطا فرمائے اور برکتاں عطا فرمائے محمد ناصر قادری بچہ ساڈا مرید ہے ادے بھائی نے محمد اسحاق صاحب انہاں دے سسرالی رشتہ داراں چوں ایک بی بی دا انتقال ہو گیا اللہ پاک جنت نشین فرمائے اچھا گل کر رہے ساں وہ بابے دا نا ہی لوکاں نے پا دیتا خوشبوواں والے بزرگ مسکی مسک مشک نو کہندے نے خوشبو نو کہندے نے عربی زبان وچ لوکاں نے نا ہی پا دیتا بابا جی مسکی سرکار خوشبوواں والا بابا ایک دیہڑی ایک منڈے نے پوچھیا بابا جی نو حضور تانوں تے پھر کم بڑا مہنگا پیندا ہوئے گا ہر ویلے ہی دو تین شیشیاں تے ڈولی رکھ دے ہوو گے وہ بابا جی کہنے لگے مینوں اللہ دی قسم مشتریتو تیبا میں آج تک خوشبو نہیں ہوں خریدی انہیں آکھیا بچیا میں کدی خوشبو نہیں ہوں خریدی وہ کہنے لگا بابا جی پھر معاملہ کیے اس راز تو پردہ اٹھا دیو آج ذرا سمجھا دیو جدھر نو جان دیو خوشبوواں بکھر جاندیاں نے معاملہ کیے حقیقت کیے بابا جی حسین یاداں دیاں وادیاں وچ اتر گئے کچھ سوچ کے مسکرا کے کہندے نے پتراؤ میں ایک متوسط کرانے وچ پیدا ہویا میرے ابا جی نو لوگ کہندے سن تہاڈا اے منڈا بڑا شرم و حیا والا ہے انہوں کوئی بازار وچ بھیجیا کرو کوئی کام شام کرے کوئی بندیاں چ بیوے کھلوے دی شرم اترے دا چاکا اترے ابو داود شریف وچ اور بخاری شریف وچ حدیث جے مر رسول اللہ علی رجل من الانصار نبی پاک علیہ السلام ایک انصاری بندے تو گزرے وہ بندہ اپنے چھوٹے بھرا نو ڈانٹ ڈپٹ کر رہا سی انہوں کہہ رہا سی شرمایا نہ کر اتنی حیا چنگی نہیں ہوندی نبی پاک آگے سرکار نے فرمایا دہو انہوں اے دے حال تے رہن دے چھڑ دے انہوں سمجھایا نہ کر انہوں الٹے سبق نہ دیا کر کیونکہ فَإِنَّ الْحَيَاءَ مِنَ الْإِيمَانِ حیات ایمان دا حصہ ہے بابا جی مسکرا کے کہنے لگے پتراؤ میرے ابا جی بھی لوکاں دیاں گلاں وچ آ گئے منوں بازار لے گئے اپنے ایک دوست جڑے کپڑے دے کم کر دے سن اونا دی کپڑے والی دکان تے ملازمت کرن واسطے ملازم دے طور تے رکھوا دیتا کہندے نے دن گزر دے گئے ایک دہاڑے میں دکان تے بیٹھا ہویا سا سیل کر رہا سا چیزاں دی جاعت عجوز ایک بڑیا مائی آگئی کافی سارے کپڑے انہیں کڑھائے تے کپڑے کڑھا کے نا انہیں مالک
दुकान नूं आखिया असी अपनी मालकन नूं शहजादी साहिबा नूं कपड़े दिखाने ने, कोई मुंडा नाल भेज दिओ, जेड़े कपड़े वापस करने होणगे ओ लै आएगा ते जेड़े खरीदने होणगे उन्हां दी रकम दे देंगे। मालिक दुकान ने मेरे वल इशारा करके आखिया बेटे आबाद रवो, इशारा करके आखिया पुत्रा तू नवा नवा आया है, जा तू ही चले जा माई साहिबा दे नाल। बाबा जी कहंदे ने मैं बच्चा सा उस माई दे पिछे पिछे टुर पिया, वो टुरदी गई हत्ता अदखलतनी इला कसरिन अजीमिन, ओ मैनू ले गई एक महल दे अंदर, अजीम शान महल दे अंदर ले गई। महल च जाके एक कमरे च उन्हें मैनू बिठा दिता। मेरा साह सुक गया जदों मैनू एहसास होया मैं इस कमरे च अकेला नहीं, मेरे नाल कोई होर भी है। मैं निगाह उठा के वेखिया ते कलेजा थक करके रह गया। मसहरी सजी हुई है, एक खूबरू कातिल हसीना शहजादी बैठी हुई है। अल्लाहू अकबर किबला। ए दफ्तरां च जेड़े कुड़ियां मुंडे कट्ठे काम करदे हो याद रखियो, तिरमिज़ी दी हदीस च मुस्तफा पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जिथे गैर महरम औरत ते मर्द कट्ठे हुंदे ने ओ दो ही नहीं हुंदे, कान सालिसाहुम शैतान, उन्हां दे दरमियान तीसरा शैतान भी हुंदा है। अल्लाहू अकबर। मेरे मुस्तफा दी एक हदीस विच इंज भी मौजूद है, हुजूर फरमांदे ने ला तुतबी इन नज़रतन नज़रा, ऐ मेरे उम्मती जदों तू किसे बीबी वल वेख लवें, एक निगाह उठा लवें ते तेनू पता लग जाए ये मेरी महरम नहीं, ये मेरी अम्मी नहीं, ये मेरी धी नहीं, ये मेरी बीवी नहीं, ये मेरी भांजी नहीं, ये मेरी भतीजी नहीं, मेरी बेटी नहीं, ये मेरी खाला नहीं, ये मेरी फुफी नहीं, ये बाहर दी कोई लांब दी बीबी है, फौरन अपनी नजर झुका ले। अगर दोबारा वेखेगा तो तेरे नामे अमाल विच गुनाह लिखे जाने शुरू हो जाएंगे। अल्लाह अल्लाह आला हजरत फाजिल बरेलवी मुस्तफा करीम अलैहिस्सलातु वस्सलाम दी अदाए हया नू अपने लफ्जां च बयान करदे ने। अल्लाह दी पाक बारगाह च वास्ता पांदे ने हुजूर दी अख दी हया दा ते कहंदे ने या इलाही रंग लाए जब मेरे बेबाकियां, या इलाही रंग लाए जब मेरे, या इलाही रंग लाए जब मेरी बेबाकियां, उनकी नीचे नीची नजरों की हया का साफ हो, उनकी नीची या इलाही हर जगह तेरी अता का ज़ात हो। नारा मार के कहो ना, या इलाही हर जगह तेरी अता हो। जब पड़े मुश्किल शहे मुश्किल कुशा का साथ हो, या इलाही है जगह तेरी अता। आबाद रवो मैं कुर्बान दे निज़ार जावा। अल्लाह तनु सलामतियां अता फरमाए ते अता ही फरमांदा रवे। कदी कोई दुख परेशानी तुहाडी लाइफ नू डिस्टर्ब ना करे। बाबा जी मुस्कुरा के कहंदे ने पुत्रा मैं वेखिया ओ शहजादी मेरे करीब आ गई, पलंग तो उतर गए। उन्हें आखिया अज तू मेरा ते मैं तेरी, मनसूबे दे तहत असी तेनू अपने महल च बुलाया बेटे
आबाद रवो जिंदगी दे मत्थे ते तादेर झूमर बन के चमकदे दमकदे रवो अल्लाहु अकबर। बाबा जी मुस्कुरा के कहंदे ने जदों शहजादी ने मैनू दावत गुनाह दिती मैं आखिया मैं अल्लाह कोलों बड़ा डरना वा। उन्हें आखिया ना ना हुण दोबार नहीं जा सकदा। मैनू एक बहाना सुझाई दिता। मैं आखिया बीबी साहिबा शहजादी साहिबा मैं वॉशरूम जाना चाहना रफ़ाए हाजत वास्ते। उन्हें कनीज़ा नू बुलाया मैनू वॉशरूम भेजिया। मैं छोटा बच्चा समझो मेरी समझ विच आया। मैं नाली विचों गारा कढ़ के गिलाजत कढ़ के अपने चेहरे ते मल लई। अपने बाजुआं ते अपने लिबास नू गंदा कर लिया गिलाजत मल गए बाहर निकल गए। मैं एक्टिंग शुरू कर दी। कनीज़ा नू अखां कढ़ के डराया। उन्होंने महल च रोला पा दिता ये मुंडा पागल है ये दीवाना है। उन्होंने मैनू टाट च लपेट के महल विचों बाहर कढ़ के एक बाग च सुट दिता। बाबा जी कहंदे ने मैं उठिया मैं एक खूह ते गया फगसलतु वजही व थियाबी। मैं अपने चेहरे नू पानी नल धोता। मैं अपने कपड़ियां नू साफ कीता। मैं आसमान वेख के अर्ज कीता मालिका मैं वजूद गंदा कर ले आई पर रूह नू मैला नहीं होण दिता। आबाद रही आबाद आबाद आबाद। बाबा जी कहते ने पुत्रा मैं घर आया रात पै गई अल्लाह की इबादत करके जो मैं सुता ना फरअयतु फी मनामी रजुलन मैं तकिया मेरे ख्वाब अंदर एक खूबरू नौजवान आ गया। उन्हें आखिया अशके बई ओ मुंडिया अज ते हजरत यूसुफ पैगंबर दियां यादां ताज़ियां कर दित्तियां ने। है कई बंदियां दे चेहरे ते मुस्कुराहट आ गई। हजरत यूसुफ दा नाम सुन के एडा खुश होए हो ते मैं अपनी बाकी दी 10 मिनट तकरीर हजरत यूसुफ पैगंबर दे नाम ही ना कर दिया। पहले इस गल नू कंप्लीट कर लैन दियो। हजरत जनाबे बाबा मिस्की रहमतुल्लाह तआला अलैह कहंदे ने मैं पूछिया बाबा जी तुसी कौन हो बुजुर्गो तुसी कौन हो। उन्हें आखिया उस खूबरू आदमी ने आखिया तू मैनू सियाणिया नहीं तारीफ नहीं तू मैनू जानदा नहीं। मैं आखिया नहीं। उन्हें आखिया आना जिब्रीलुल अमीन मैं 1,24,000 कमोबेश नबियां ते रसूलां वाल अल्लाह दे पैगाम लैके आने वाला फरिश्तियां दा सरदार जिबरील मैं तेनू अल्लाह वल्लों मुबारकां ते अजर देण वास्ते आया वा। पुत्रा फमा साहबियदिही अला बदनी ख्वाब विच हजरत जिबरील ने मेरे वजूद ते अपना हाथ फेर दिता। ये जेड़ा मेरे वजूद विचों खुशबुआं उठदियां ने ये मेरा कमाल नहीं हजरत जिबरील दे नूरी हाथ दियां बरकतां दियां खुशबुआं ने। हजरत यूसुफ अलैहिस्सलाम दी बारगाह च लै चलना तुहानू। अल्लाहु अकबर वक्ते मुकर्रा दे तकरीर खत्म करने की कोशिश करने। वैसे भी बेटे हया दा जिक्र छिड़ जाए ते हजरत यूसुफ दा जिक्र खैर ना होए ते मेरा ख्याल है हया वाला बाब इनकम्पलीट ते ना मुकम्मल जिया रह जाएगा। अल्लाहु अकबर जदों मिस्र दे बाजारां विच भरावां दे वेचे होए यूसुफ दियां बोलियां लग गईयां मैं सदके जावां। हजरत यूसुफ कई बंदे कहते हैं इफ यू डोंट माइंड तकरीर छड़ के एक जुमला बोला। कई बंदे कहते हैं भरावां दे मान नहीं करना चाहिए वो भरा वेच देंदे ने भरा वेच देंदे ने। उस्मान कादरी पुत्र सर उठा बंदे कहते हैं भरा वेच देंदे ने। मैं कहना मलंग दी गल भी अपनी गल नाल जोड़ लो भरा वेच देंदे ने पर भरा नस्ली इहो जे भी हुंदे ने जेड़े वेचण वाले भरावां नूं माफियां भी दे छड़दे जेड़े खूह
وچ سٹن والے پراواں نوں معافیاں بھی دے چھڑ دینے الغرض حضرت یوسف علیہ السلام نو عزیز مصر دی بیگم صاحبہ زلیخا بی بی نے خرید لے آندا تے گھر لے آندا جدوں سنے بلوغت نو پہنچے ایک اللہ دا نبی اتوں چڑھ دی جوانی اتوں یعقوب نبی دا بیٹا آئے آئے میرے پیارے نبی تو صدیاں پہلے دی گل حضرت جناب یوسف علیہ السلام دے حسن و جمال تے دل ہار دیتا جانوار دیتی ستاں دروازیاں نو بند کر کے کمرہ در کمرہ تالے لگا کے حضرت یوسف نو اندر لے آئی میرے والے ویکھیو قبلہ اپنے بوت دے اتے دوپٹا لا کے چہرے دے پایا یوسف پیغمبر نے فرمایا کی فکر نہیں ہے کہنے لگی اج میرا ارادہ ہے اسی دو میں ہاتھ چ ہاتھ پا کے گناہاں دیاں وادیاں وچ اتراں گے یہ میرا بت خدا ہے مینوں دے کولوں حیا آندی ہے فرمایا صدقے بی بی زلیخا اے عزیز مصر دی بیگم صاحبہ تانوں اپنے جھوٹے خدا کولوں ڈر لگدا ہے شرم آندی ہے مینوں اپنے سچے کائنات دے خالق کولوں حیا نہ آوے مینوں دے کولوں بڑی حیا آوندی ہے حضرت جناب یوسف نو جدوں آمادہ کرن واسطے بی بی زلیخا نے دست درازی کی تھی دیکھو میں لوز جملے نہیں بول رہا قبلہ کیونکہ مینوں پتہ ہے میں محمد شکیل اللہ پاک تہاڈی ساس صاحبہ نو جنت الفردوس وچ اونچا مقام عطا فرمائے مینوں پتہ ہے قبلہ تفسیر دیاں ساریاں کتاباں وچ لکھیا ہویا ہے بی بی زلیخا نو اللہ پاک نے معافیاں بھی دتیاں تے حضرت یوسف علیہ السلام دی دلہن بھی بنایا نبی دی بیوی واسطے ہن میں کیویں زبان درازی کراں اللہ اکبر اللہ نے انہاں دیاں خطاواں تے پردے پا دتے معافیاں دے دتیاں بی بی زلیخا پیچھے دوڑی حضرت یوسف اگے دوڑے بی بی زلیخا نے جھپٹا ماریا ہاتھ وچ قمیض دے پچھلے حصے دا چیتڑا بن کے ٹکڑا بن کے رہ گیا قمیض پھٹ گیا دروازے اپنے آپ کھل دے رہے جدو ستویں تالے نو توڑ کے حضرت جناب یوسف اللہ دے حکم نل باہر نکلے قمیض دا ٹکڑا زلیخا دے ہاتھ وچ اگوں عزیز مصر آ گیا اندر دا سا اندر بار دا بار زلیخا ول ویکھ کے کہندا واٹس ہیپننگ حضرت یوسف ول ویکھ کے کہندا واٹس میٹر او پترا او کی معاملہ کی ہے کی ہویا ہے تانوں تے پینترا بدل لیا بی بی زلیخا کہن لگیاں نے میری عزت تے ہاتھ پان دی کوشش کی تھی تیری بیگم دی عصمت تری دی کوشش کی تھی انہوں پکڑ کے سزا دے انہیں حضرت یوسف ول ویکھیا یوسف دیاں نگاہاں حیا دے بوجھ نال چکیاں ہویاں نے تے پتر جتھے حیا ہوندی ہے اوتھے پھر مدد و حمایت خدا ہوندی ہے 6 مہینے دا بچہ بی بی زلیخا دے محل وچ پنگوڑے وچ لیٹیا ہویا سی او 6 مہینے دے بچے نو اللہ نے اپنے نبی دی معصومیت تے عصمت دی گواہی واسطے مامور کر دیتا اس بچے نے قبلہ سر اٹھایا اللہ دا قرآن پڑھ رہے ہیں 12واں پارہ پڑھ رہے ہیں سورہ یوسف پڑھ رہے ہیں آیت نمبر 26+27 پڑھ رہے ہیں بولو تے تاوی ٹھیک ہے نہ بولو تے تاوی ٹھیک ہے گلا بیٹھ جاندہ ہے قبلہ گلا بیٹھ جاندہ ہے کوئی اتنی بڑی بات نہیں تھوڑا بھی تے بیٹھ ہی جاندہ ہے ہون ویکھاں گا بیٹھے ہوئے گلے دی تقریر سن کے کیڑا بندہ داد دیتا ہے اللہ فرماندہ ہے شاہدہ شاہد من اہلیہا ان کان قمیصہ قد من قبلین فصدقت وہو من القاذبین وان کان قمیصہ قد من دبرین فقذبت وہو من الصادقین وہ بچہ اپنے سر تھلے ہاتھ رکھ کے پنگوڑے چوتا ہو کے کہندا ہے اے کوئی ایڈی مشکل گل نہیں فیصلہ ساڈے کولوں کرا لو میں فیصلہ کر دینا قمیض چیک کر لو اگر اگلے پاسوں پھٹی ہے اس چیز کی دلیل ہے کہ عورت اتے تباہ آزمائی کر رہا سی مرد عورت نے مزاحمت کی تھی بندے دی قمیض پھٹ گئی جے پچھوں پھٹی ہے پھر اس چیز دا ثبوت کہ بندہ جان چھڑا رہا سی عورت چھڑ نہیں سی رہی الغرض وہ جج بن کے فیصلہ 6 مہینے دا بچہ پیا کر دائے جے قمیض اگوں پھٹی ہے تے زلیخا سچی یوسف جھوٹا تے جے قمیض دا ٹکڑا پچھلی طرفہ پھٹے آئے پھر زلیخا جھوٹی جے یوسف سچا ہے
توجہ ہے سارے دی سمجھ آ رہی ہے گل دی لائک گفٹ بطور تحفہ گل تہاڈے نال جانی چاہیے روح البیان تفسیر قرآن علامہ اسماعیل حقی دی دارو احیاء التراث بیروت دا چھاپا کل جلد 10 جلد نمبر 4 صفحہ نمبر 360 361 362 363 انہاں صفحات تو میں گل پڑھ کے سنان لگا قبلہ آباد رہو اللہ پاک تہاڈیاں عزتاں وچ اضافہ فرمائے خیر نال تانوں منزل مقصود تک پہنچائے تہاڈی محبت یاد رہے گی گھر سد کے بھی پیار کر دیو تے گھر آ کے بھی پیار کر دیو اللہ تانوں سلامتیاں والی زندگی عطا فرمائے توجہ ساریاں دی ہے بی بی زلیخا نے اے تسی زندگی چ پہلی مرتبہ گل سننی ہے میں بھی پہلی مرتبہ کتاباں جو کڈ کے لے آیا بی بی زلیخا دا شوہر ہو گیا فوت جڑا خزانہ سی وہ ختم ہو گیا کنج ختم ہویا اے نویں گل بی بی زلیخا نے خزانہ ختم کنج کیتا قحط پہ گیا لوگ بھوکے مرن لگ پے انہوں نے سارا خزانہ عوام چ ونڈ دیتا تے جڑے ساڈے حکمران نے زلزلہ آ جائے سیلاب آ جائے سڑک بنانی ہوئے ٹیکا بھر کے ساڈے ول نوں ویکھن لگ پیندے نے آ جاؤ بھی جن لوانا ہے ناراض تے نہیں ہو گئے اسی طرح ہی یتیماں طرح بھکھیاں طرح ٹی وی تے آ کے بھیک منگن لگ پیندے ٹیکس دیو ٹیکس تے خیر اسی اگے بھی دینے ہیں چندے منگن لگ پیندے نے اے اج دے حاکم نے میں اس حاکماں تو اس دور دے حاکماں تو صدقے نہ جاواں سارا کچھ ویچ وٹا دیتا لوکاں نوں روٹی چ کھوا دیتا سب کچھ ہائے جڑا باقی کوئی عورتاں کول زیور ہوندے نے قیمتی کپڑے آخر شہزادی سی بادشاہ دی بیوی سی ملکہ سی عزیز مصر دی بیوی سی بہت قیمتی کپڑے سن جتیاں سن قیمتی زیورات سن وہ کنج مکے قادری صاحب سار اٹھائیو وہ کنج مکے ہائیو میں صدقے جاواں وہ اس طرح مکے پتر جس بندے نے آنا نا انہیں آ کے حضرت یوسف دی گل شروع کر دینی تے جدوں یوسف دی گل سننی نا جدوں یوسف دی گل سننی بی بی زلیخا نے کدی مالا لا کے دے دینی کدی گلے دا ہار لا کے دے دینا کدی اپنی قیمتی جتی لا کے دے دینی کدی اپنی قیمتی چادراں تے اپنے ملبوسات دے دینے محبوب جو ہویا ہر چیز صدقے کر دیتی آخر جوانی چلی گئی بڑھاپا آ گیا اکھاں دی روشنی چلی گئی لک کھبا ہو گیا پیسے نہ رہے تے بی بی زلیخا نے حضرت یوسف دے رستے وچ ایک چونپڑی بنا لئی تے او دے وچ رہن لگ پئی ہن نظر بھی نہیں آوندی شکل نظر بھی نہیں آوندی بس حضرت جناب یوسف دی خوشبو سونگ کے خوش ہو جاندی ہے کسی نے کیا خوب آکھیا ہجر تیرا جے پانی منگے تے میں کھونے نہ دے گیڑا دل کردہ تن کو لے بچھا کے تے میں درد پرانے چھیڑا بی بی زلیخا حضرت یوسف دیاں ساواں دی خوشبو ہواواں چ سونگ کے راضی ہو جاندی ہے روح البیان وچ قبلہ آباد رہیے اللہ رزق حلال وچ برکتاں دا نزول فرمائے لکھیا ہوئے گجر صاحب اللہ صحت کاملہ عطا فرمائے اے گل تسی زندگی چ پہلی مرتبہ سننی ہے حضرت یوسف دا گھوڑا جدوں نکلنا گھوڑے نو وزیراں نے غلاماں نے سدھایا سی گھوڑے نے قبلہ ہوٹر وجانا اے ہوٹر وجانا میں جان کے کہہ رہا تھا کہ تسی سمجھ جاؤ اے جویں روزہ کھلن واسطے اے ملک صاحب نے اپنی بیٹی نو کھلا رہا ہوندے نکاح کی دروازے نہ لگ جا جدوں ہوٹر وجے آواز دے رہی اللہ ویکھدا جی اللہ ویکھدا اونج نہ بولو تے علیحدہ گل اچھا جی میں دوبارہ پڑھ دینا ملک محمد صفدر کہہ رہے ہیں کہ اے شعر دوبارہ پڑھو میں پڑھ دینا قبلہ ویسے آپس دی گل ہے نہ بولو کوئی گل نہیں لیکن ایک بچے دی ڈیوٹی تسی سارے ہی بندے لاؤندے ہو رمضان شریف سے کہ بوئے تے کھلو جا ادھروں کھولڑوی صاحب کہنا بھئی روزہ دارو اللہ کے پیارو تے ادھروں بس تو ایک باری کہہ دینا پپا اعلان ہو گیا جے
پھر کھجوراں چکنا دکھانیاں ساڑیاں ویکھیں پھر روزہ کھولنیاں ساڑیاں ویکھیں بسم اللہ بندے مسکرا پہ قبلہ میں اپنے بیٹے دی فرمائش پوری کرن لگا ہجر تیرا جبانی منگے تے میں کھونے نہ دے کیڑا اتے دل کردہ تن کو بٹھا کے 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 تے میں درد پرانے چھیڑا جدوں حضرت جناب یوسف دے گھوڑے دی ہنہناہٹ دی آواز آنی بیٹے آباد رہو اللہ کدی کسے نو کسے دا محتاج نہ کرے ماما دے پلو پکڑ کے بچیاں نے کہنا اماں آواز آ گئی یو کوہنی دی چھیتی کر حضرت یوسف دا دیدار کر آئیے بی بی زلیخا نے بھی لاٹھی ٹیک دیا کٹیا تو باہر نکل کے کھلو جانا حضرت یوسف دی سواری آنی بی بی زلیخا نے اپنا معبود بت پھڑیا ہونا انہوں کہنا مینوں یوسف دے دے یوسف دے دے مینوں یوسف دے دے تے ایک دہاڑے پیمانے صبر لبا لب لبریز ہو گیا انج کر کے سوٹ کے توڑ کے کہندیاں نے ٹوٹ پہنیاں تینوں روز کہنیاں یوسف دے دے تیری اوقات ہی نہیں یوسف دین دی آسمان وال نگاہ کر کے کہندیاں نے ربا اے ٹوٹ پہنا تے نہیں دے سکدا پر تو تے یوسف بنان والا ہے تو تے دے سکنا تے دے سکنا ہے نا تو تے قادر و قدیر ہے نا میں تیرا کلمہ پڑھنی لا الہ الا اللہ میں تیرے گلو یوسف منگنی میں خدائی نہیں منگدی میں دولت نہیں منگدی میں بادشاہت نہیں منگدی مولا رو رو کے میری اکھاں چلیاں گئیاں میری کمر خمیدہ ہو گئی میری جوانی منو خیر باد کہہ گئی لوکاں نے منو چلی آکھیا لوکاں نے منو پگلی آکھیا لوکاں نے منو دیوانی آکھیا ربا تو یوسف بنایا ہے میں تیرے کولو تیرا بنایا یوسف منگنیا رب دی رحمت مسکرا اٹھی فرمایا اے جبریل یوسف نو کہہ واگا موڑ دے اور جو کیتا مولا سال کئی گزر گئے روز اپنے بت دی عبادت کر دیا آج بھول چک کے ایک واری تینوں بلا لیا نالی تیری رحمت تڑپ گئی ہے فرمایا جے اس کمینے جھوٹے طرح اسی بھی او دے پکار دا جواب نہ دئیے جھوٹے وچ تے سچے وچ فرق کی رہ گیا باغاں کھچ دیتیاں حضرت یوسف نے سواری موڑ لئی کٹیا دے قریب آ گئیاں او میرے چودری برادران نمبردار صاحبان جنہاں نو اللہ نے پیسے دیتے نے گڈیاں دیتیاں نے بادشاہتاں سرداریاں نمبرداریاں تو نوازے آئے جنہاں نو اللہ نے اختیار دیتے نے میں تو اڈی آنکھ چاک پا کے گل تو انو سنان لگا بی بی زلیخا چوپڑی تو بار بیٹھیاں ہوئیاں نے ہاتھ چلاٹھی پگڑی ہوئی ہے بے نور اکھاں وچ ہنجواں دا طوفان تے زلابے عربی چ ایک جملہ بار بار بول دیاں نے میں تانوں سنانا چاہنا اے جنہاں دے گھراں چ نوکر نے ڈرائیور نے کام کرن والیاں مائیاں نے بڈھیاں جنہاں نو تسی کہندے ہو سر تے نہیں چڑھانا انہاں نو 100 دا نوٹ نہیں دینا 50 تے چڑھانا ہے سنو اللہ دے پیارے حبیب دے غلامی دا دعویٰ کرن والے حضرت
حضرت یوسف نے بی بی زلیخا نو پہچانیا نہیں مگر جڑے جملے زلیخا نے بولے خنجر محبت بن کے حضرت یوسف دے کلیجے چ چپ گئے تے زلیخا کی پئی کہندی سی زلیخا رو کے نعرہ مار کے پئی کہندی سی سبحان من جعل الملوک عبیدا بالمعصیت وسبحان من جعل العبید ملوکا بالطاعہ او میرا سنو اللہ پاک جڑا غلاماں جڑا بادشاہاں دیاں نافرمانیاں تے ناراض ہو کے بادشاہتاں کھو کے در در دا غلام بنا دیندا ہے جڑا غلاماں دیاں فرما برداریاں تو خوش ہو گئے غلامی دیاں زنجیراں توڑ کے بادشاہاں والا تخت تے تاج عطا کر دیندا ہے حضرت یوسف نو پراواں دیاں بد سلوکیاں یاد آ گئیاں باپ دیاں شفقتاں یاد آ گئیاں کھوہ وچ ڈگنا یاد آ گیا اللہ دے کرم یاد آ گئے مصر دی منڈی چ بولیاں لگنیاں یاد آ گئیاں زلیخا دا خریدنا یاد آ گیا بند کمرے وچ اللہ پاک دا عفت محفوظ رکھنا یاد آ گیا اکھاں دے اتھرو صاف کیتے غلام نو آکھیا اسماعیل کول جا جو منگ دیے انو دے کے راضی کر کے آنا حضرت جناب یوسف نے واگاں کھچیاں دے واپس موڑیا اپنی سواری نو وہ بندہ جا کے کہندے نہیں اماں کی منگنا چاہنی ہے کی لینا انہیں آکھیا یوسف منگنا چاہنی ہے ہور کی انہیں آکھیا یوسف دیٹس اٹ گل ختم بس یوسف چاہیے پہلی حسرت بھی یوسف سی آخری حسرت بھی یوسف پترو سار اٹھاؤ جتھے حیا ہوندی ہے اوتھے مدد و حمایت خدا ہوندی ہے بی بی زلیخا دی گل سن کے انہیں آکھیا من چلی جی بی بی یہ نال ہن بندہ کی متکا لائے دیوانی جی دا تے فیوز ہی لگدا ہے اڈیا تے پاگل ہے دیوانی ہے یہ کہندی ہے مینوں یوسف چاہیے غلام انجے چلا گیا ہنس کے جناب یوسف نے آ کے شاہی لباس اتاریا رات دے ملگجے ہنیرے جدو پھیل گئے اپنے محراب عبادت وچ آئے اللہ دی بارگاہ چ جھکن لگے او مائی دے جملے یاد آئے آپ نے غلام نو فرمایا کی بنیا انہیں آکھیا مائی کہندی سی میں یوسف لینا ہے آپ نے فرمایا بلا زلیخا سامنے آئی تقریر میری مک چلی آپ نے فرمایا بی بی یہ گل دوبارہ سنا بی بی زلیخا نے دوبارہ گل پڑھی حضرت یوسف کہن لگے تیری گل نے میرے کلیجے نو ہاتھ پایا ہے دس تو کون ہے انہیں آکھیا شاباش پچھانیا نہیں جے تواڈے پیچھے رلن والی زلیخا نی زلیخا توں ہے جوانی چلی گئی روب داب چلا گیا دولت چلی گئی خزانے چلے گئے بادشاہتاں ثروتاں عزتاں عظمتاں مقامات درجات سب کچھ چلا گیا ہاں چلا گیا ہاں سب کچھ چلا گیا پر تیری حسرت نہیں گئی تیرے ملن دیاں دعاواں ہوتا تے اجے بھی نے حضرت یوسف علیہ السلام نے فرمایا بی بی زلیخا سمجھ گئی ہیں نا جو تو کیتا سی وہ زیادتی سی وہ گناہ سی ہاں میں سمجھ گئی ہیں میں رب دا کلمہ پڑھ لیا ہے فرمایا ہن کی جانی ہے اخیر جوانی واپس چاہنی ہے زندگی نو میں دوبارہ واپس موڑنا چاہنی ہے سمندے وقت دا رخ موڑنا چاہنی ہے حضرت یوسف نے ہاتھ اٹھائے تقریر مک چلی حضرت یوسف نے ہاتھ اٹھائے اللہ نے دعائے یوسف نو قبول کیتا منظور کیتا حضرت بی بی زلیخا نو جوانی بھی دے دیتی حسن و شباب بھی دے دیتا صدقے جاواں حضرت یوسف ہس کے کہندے زلیخا ساڈے لائق ہور کچھ آخر ہور کچھ اوہی اپنی ووٹی بنا لے جڑے بندے ہجے بھی انج کر کے بیٹھے ہو اللہ دی قسم تانوں سلیوٹ مارن تے دل کردا ہے ایڈی سوادی گل ایڈی زندگی دی ایڈی حسین گل اس گل تے مسکرا کے فرما دیو نا یار حضرت جناب زلیخا کہندیاں نے دلہن بنا لو رب نے پیغام بھیج دیتا یوسف نکاح فرما لو حضرت یوسف نے نکاح کیتا قرطبی اور دیگر مفسرین لکھ دینے اللہ نے دو بچے بھی عطا کیتے افراثیم اور میشا اور یا منشا صدقے جامع ہن تقریر دے آخری جملے آشکار اٹھو گے بولو گے تے تامی میں راضی نہ بولو گے تے تامی میں راضی اپنی گڈی چ بیٹھ کے گھر تک پہنچن تک قبلہ
کلا چوم دے رہو گے بلکہ میری دھی نو میری بہو رانی نو ساڈی بہن نو بھی جا کے اے جملے سنا کے اپنی آل اولاد نو بھی جملے سنا کے مزہ لیندے رہو گے صدقے جاواں حضرت جناب بی بی زلیخا اور حضرت جناب یوسف جدوں حجلہ عروسی وچ پہنچے حضرت یوسف دے سینے جو اللہ نے عشق زلیخا دا پامبڑ مچا دیتا یوسف علیہ السلام دی ہن شرعی بیوی ہے آپ نے جدوں کلائی نو پایا نا ہاتھ چھڑا کے زلیخا کہندی ہے میں پہلو نماز پڑھا وا حضرت یوسف کہندے نے گل تے سن او کہندیاں نے تہاڈی گل بعد چ سنا گی جس رب نے تانوں میری جھولی چھپا دیتا ہے پہلے او دی گل سنا گی حضرت یوسف دوڑے پیچھے زلیخا اگے یوسف پیچھے اینج کر کے ملک صاحب سر تے اٹھاؤ نا اور رون والی گل مک گئی ہن اداسی ختم کرو مسکران والی گل شروع ہو گئی ہاتھ قمیض نو پیا قمیض دا ٹکڑا ہاتھ وچ حضرت بی بی زلیخا نے پیچھے مڑ کے ویکھیا علی جا میرے سر دے تاج میں دنیا تیرے قدماں تو وار کے سٹ دیواں جے میں بھولدی نہیں تھی او منظر تانوں وی یاد ہے نا کل اگے تسی سی پیچھے میں ساں اج اگے میں واں پیچھے تسی ہو کل کرتا تہاڈا سی ہاتھ میرا سی اج کرتا میرا ہاتھ تہاڈا اللہ نے حساب برابر جی آئی نہیں کر دھڑے لو جی قبلہ آباد ربو جتھے حیا ہوندی ہے اوتھے حمایت خدا ہوندی ہے تھوڑا جیا میں اج تانوں محظوظ نہیں کر سکیا انشاءاللہ اگر اگلے جمعے تک زندہ رہے نمیں عنوان نال حاضری ہوئے گی اور محظوظ کر کے جاواں گا وما علینا الا البلاغ